کہوں تجھے باغے خلیل کا گلے زیبا کہوں تجھے باغے خلیل کا گلے زیبا کہوں تجھے میں باغے خلیل کا گلے زیبا کہوں تجھے۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء نو خالق کائنات نے کتنی عظمتاں عطا فرمائیاں نے، کتنی شاناں عطا فرمائیاں نے۔ ابو جہل صدیق نو کی پتا ہوئے شان رسول پوچھنا ہے تے صدیق نو پوچھو، شان صدیق پوچھنا ہے یار غار نو پوچھو، تاجدار صداقت نو پوچھو۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے بیان فرمایا، رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا۔ خالق کائنات نے فرمایا اے ایمان والیو یا رب العالمین حکم ہوئے۔ رب العالمین نے فرمایا اے ایمان والیو، انہاں نو رب نے مخاطب کیتا ہے، خطاب انہاں نال اللہ نے فرمایا وے جنہاں دے سینیاں دے اندر رب العالمین نے محمد عربی دا صدقہ ایمان رکھے آئے، جنہاں دے سینیاں وچ رب نے، ڈٹ کے بولو، جنہاں دے سینیاں چ اللہ نے ایمان رکھے آئے۔ فرمایا ہے ایمان والے ہو لا تقولوا راعنا، فرمایا خبردار میرے مصطفیٰ جان رحمت نبی نو راعنا نہ آکھیا جے۔ رب نے کی فرمایا خبردار میرے حبیب نو راعنا، بولو راعنا نہ آکھیو۔ کیوں اس واسطے روکیا کہ کافر بے ایمان منافق ان الفاظاں دی اوٹ وچ امام الانبیاء دی توہین کردے سن، ان الفاظاں دی اوٹ وچ امام الانبیاء علیہ السلام دی معذاللہ توہین کردے سن۔ رب نو یہ گوارا ہوئی نہ، اللہ نو یہ بات گوارا نہ ہوئی، خالق کائنات دی غیرت نے اس نو گوارا نہ کیتا۔ فرمایا خبردار جتھے بات میرے مصطفیٰ دی عزت دیا جاوے، بات امام الانبیاء دی عظمت دیا جاوے، فرمایا اتھے لفظ بدل جاؤ۔ کی فرمایا اتھے؟ بولو بولو، اتھے لفظ بدل جاؤ۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، لا تقولوا راعنا، خبردار میرے مصطفیٰ نو راعنا نہ آکھیا جے، راعنا نہ، چونکہ منافق توہین کردے سن ان الفاظاں دی اوٹ وچ۔ راعنا کہ جدوں سرکار نے کوئی گفتگو فرمانی سمجھنا ہونی تے انہاں اپنی زبان نال آکھنا راعنا کہ اے چرواہے معاذ اللہ، ایسے الفاظاں دا اپنا ایسا مفہوم بنتا ہے کہ انہاں انج دے الفاظ بولنے سرکار دے بارے تے ختم نبوت دے تاجدار دی عزت اللہ نو بڑی پیاری ہے، اللہ تے اپنے یار نال پیار ہی بڑا کردا ہے۔ آکھو سبحان اللہ۔ اللہ اپنے محبوب نال محبت بڑی کردا ہے، اللہ بڑا پیار کردا ہے۔ خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا، فرمایا اے ایمان والیو
خبردار میرے یار نو میرے محبوب نو انج نہ بلایا جے، ان الفاظاں نال نہ بلایا جے جن الفاظاں دے نال منافق بلاندے سن۔ فرمایا رائنا نہ آکھیا جے یا اللہ جے لوڑ پہ جاوے، جے امام الانبیاء دی بارگاہ چ بیٹھا ہوئے تیرے نبی دا غلام یا رب العالمین تیرے حبیب دا غلام بیٹھا ہوئے، مدینے دے سلطان دا کلمہ پڑھن والا امام الانبیاء دا عشق رکھن والا بیٹھا ہوئے، تیرا نبی گفتگو فرما رہا ہوئے، یا اللہ ختم نبوت دا تاجدار گفتگو فرما رہے ہون تے پھر سونیا رب العالمین سمجھنا آوے، جے گل دی سمجھنا آوے تے سونیا سی ایک دوجے نو مخاطب کر کے آکھ لینے یار اے گل دوبارہ کرنا، اے دی سمجھ نہیں آئی، جے تیرے یار دی بارگاہ وچ آکھنا ہووے مولا اوتھے کی کہیے؟ خالق کائنات نے فرمایا رائنا نہ آکھیا جے وقول انظرنا، آکھیا جے یا رسول اللہ نظر کرم فرماؤ۔ کی آکھیا جے یا رسول اللہ؟ بولو بولو یا رسول اللہ۔ انج نہ آکھیا جے رائنا نہ آکھیا جے لفظ پرت جاؤ، لفظ بدل جاؤ۔ رب نے فرمایا جنہ لفظاں دی اوٹ وچ میرے یار دی توہین ہوئے او لفظ پرت جاؤ، لفظ بدل دیو۔ آکھیا جے رائنا نہ آکھیا جے وقول انظرنا یا رسول اللہ نظر کرم فرماؤ۔ تے ترجمہ انج کر لئیے اسی تے تاں ہی آکھنے کرم کی نظر ہم پر خدا را، کوئی زبان چپ نہ رہے جڑا رسول اللہ دی نظر کرم تو ترس داوے کہ میرے نبی دی نظر میرے تے پہ جاوے، اپنا بھانگے تو حل اعلان کر دیو۔ اے جناب ترو دیوار بھی قیامت نو گواہی دین، ماں ساکھ دے کاجل والیا اے تیرا کمیاں دا سی کرم کی نظر مجھ پر خدا را یا خدا را خدا را یا رسول اللہ کرم کی نظر مجھ پر خدا را، یا رسول اللہ دی چھال لاوے ایمان والا جڑا ہے اے جناب ڈک مگا کے نہ لوے سرکار دا، بلکہ محبت دی چاشنی دل وچ پا کے آکے کرم کی نظر مجھ پر خدا را، یا رسول اللہ یا نبی اللہ یا رحمت للعالمین کرم کی ایک نظر مجھ پر خدا را، رسول اللہ ہوں تمہارا میں تمہارا جڑا پاک رسول دا چپ دا رودا توڑ کے آکو ہوں تمہارا میں تمہارا، کی فرمایا رائنا نہیں آکھنا، جدو بات دی سمجھ نہ آوے میرے محبوب دی بارگاہ چاکیا جے وقول انظرنا یا رسول اللہ نظر کرم فرماؤ، اچھا کو سبحان اللہ، یا رسول اللہ نظر کرم فرماؤ۔ اے مدینے دیا لاڑیا
وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مہذا حق دے کاجل والیا سونیا ایس مسئلے دی سمجھ نہیں آئی مدینے دیاں تاجداراں نظر کرم فرما دیو سونیا نظر کرم فرما دیو قرآن دی نس تو پتا چلیا رب نو تے اے بات بھی گوارا نہیں کوئی میرے یار دی بارگاہ وچ اینی ساری بے ادبی کرے اینی ساری بے ادبی کرے میرے یار نو اینا آکھے رائی نہ رب کائنات نے فرمایا جتھے بارگاہ مصطفیٰ دی عزت دا معاملہ آوے حضور دے ادب دا معاملہ آوے رسول خدا دی عزت و ناموس دا مسئلہ آ جاوے فرمایا ہوتے لفظ پرت جاو اس مقام تے او لفظ نہ بولے آجے جنہ لفظاں وچ خدا دی خدائی دے بادشاہ دی بے ادبی ہووے او لفظ نہ بولے ہو جنہ وچ امام الانبیاء دی جنہ لفظاں دی اوٹ وچ بے ادبی دا پہلو اجاگر ہوئے تو عزیزان گرامی قرآن نے اصول بیان کر دیتا فرمایا جڑا مسئلہ سمجھ نہ آوے تو تساں کی آکھنا ہے یا رسول اللہ نظر کرم فرماؤ بولو یا رسول اللہ نظر ڈٹ کے آکھو یا رسول اللہ نظر کرم فرماؤ اللہ اکبر انڈیا دی چوڑی نو کی پتہ ہوئے نپور شرما بے غیرت نو کی پتہ ہوئے کہ اللہ نے محمد عربی نو کنیاں شانہ عطا فرمائیاں نے اوہ گاں دا موتر پین والی اس بے حیا ولد الزنا زنا دی پیداوار اللہ دی عزت دی قسم ہے مصطفیٰ جان رحمت نبی دی گستاخی کردہ ہی ہوئے جڑا زنا دی پیداوار ہوئے جڑا زنا دی پیداوار ہے میرے نبی دی گستاخی بے باقی ہو کردہ ہے بے ادبی ہو کردہ ہے گستاخ ہوئے اللہ اکبر رب نو نبی پاک امام الانبیاء دی بے ادبی گوارا انج نہ بولو نا کی ہویا رب دی بے ادبی رب نو مصطفیٰ کریم امام الانبیاء دی بارگاہ دی بے ادبی گوارا رب باپ بھی غیرت مند دے رب دے رسول بھی غیرت والے نے عزت والے نے اللہ نے فرمایا عزت اللہ واسطے آ اللہ دے رسولہ واسطے آ اور مومنہ واسطے آ پڑھو قرآن فرمایا عزت اللہ واسطے اللہ دے رسولہ واسطے اور سارے ولیاں واسطے آ یہ عزت والے لوگ نے رسول بھی عزت والے تے جدے سر تے دوپٹہ ہی نہ روے ایڈی کنجری ہوے ذات دی بدماشا میں اتھوں تک بھی لفظ بولنا وہاں کہ نپور شرما ہو جڑی ہر ایک دی رن کہ جن نے رسول کریم امام الانبیاء دی گستاخی کر کے اہل ایمان دے دلانو تکلیف پہنچائی اور کوئی بھی ایمان والا ایسا نہیں کہ جڑا اس بات دے اتے خاموشی نال بیٹھا ہوئے اسی اج بھی کہنے ہیں یا رسول اللہ ہم شرمندہ ہیں تیرے گستاخ زندہ ہیں یا رسول اللہ ہم شرمندہ ہیں تیرے گستاخ آؤ عزیزان گرامی گستاخی کرن والا پاہمیں رسول کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا چاچا کیوں نہ ہوئے رب نو گوارا اللہ نے برداشت کیتا ابو لہب حضور دی بارگاہ کہندا ہے محمد تیرا ہاتھ ٹوٹ جائے نعوذ باللہ نقل کفر نباشت جڑے لے گل کیتی ابو لہب نے رب دی غیرت نو جوش آیا اللہ نے فرمایا تیرا ککھ نہ رہے بھائی ماننا اس رسول اعظم دے بارے بکواس کرنا ہے جڑا نبی ساری کائنات داتا ساری کائنات دا رسول بن کے آیا وے اس محبوب دے بارے بک بک کرنا میں خالق کائنات اللہ وحدہ